دوستو، السلام علیکم۔ بہت زیادہ خوشی ہوئی ہے کہ اللہ پاک اس طرح تہانوں، جیویں تسی ہسدے مہکدے پئے او، سدا ہی رہن۔ اور ساڈے بھائی محمد لطیف صاحب دی صحت خراب ہے، سارے دوست دعا کرو، اللہ پاک انہاں نوں صحت دے۔ روزے تے روزے دی جالی توں صدقے، روزے تے روزے دی جالی توں صدقے، میں اس دے بلند شان عالی توں صدقے، جیہڑا ولیاں، قطباں تے نبیاں توں اعلیٰ ہے، میں دوواں جہاناں دے والی توں صدقے۔ جیہڑا ولیاں، قطباں تے نبیاں توں اعلیٰ ہے، میں دوواں جہاناں دے والی توں صدقے۔ رنگ روپ اپنا بہاراں وکھایا، ہو گئیاں خوشیاں جدوں سوہنا آیا، یتیماں غریباں نوں گل سن لایا۔ لجپال دی لجپالی توں صدقے، میں دوواں جہاناں دے والی توں صدقے۔ عطا ہویا سوہنے توں سوہنا قرآن ہے، ہر اک مومن دا اس تے ایمان ہے۔ جس دوری سمجھی او دور ہویا، دوویں نوں اکو قرآن چ بیان ہے۔ نصیر احمد ایسی پئی والی توں صدقے، میں دوواں جہاناں دے والی توں صدقے۔ علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ علی دے دیوانیاں دی شان ویکھ لے، آوندا نہیں یقین تے قرآن ویکھ لے۔ بہلول دیوانہ وی تے علی علی کہندا سی، بہلول دیوانہ وی تے علی علی کہندا سی، مٹی دے بنا کے مل جنتاں چ دیندا سی۔ کیسی اوہنے کھولی سی دکان ویکھ لے، علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ ہور دس ملاں کیہڑی دین والی گلی اے؟ او جیندا جیندا اللہ مولا، اوندا مولا علی اے۔ مینوں چھڈ، حکم رحمان ویکھ لے، علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ اور مولا کول بندہ آیا، روٹی سرکار دیو۔ مولا فرمایا، ایہنوں اٹھاں دی قطار دیو۔ اکھاں نال ایہہ دتیاں جہان ویکھ لے۔ اکھاں نال ایہہ دتیاں جہان ویکھ لے، علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ تک یارا حوصلہ توں مسمیں تمار دا، او وی سی دیوانہ مولا علی سرکار دا۔ تک یارا حوصلہ توں مسمیں تمار دا، او وی سی دیوانہ مولا علی سرکار دا۔ سولی کیویں چڑھیا جوان ویکھ لے، سولی کیویں چڑھیا جوان ویکھ لے، علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ نصیر مولا دے قصیدے میں تے لکھدا سنانا ہاں، علی دے دیوانیاں دا ادنیٰ دیوانہ۔ نصیر مولا دے قصیدے میں تے لکھدا سنانا ہاں، علی دے دیوانیاں دا ادنیٰ دیوانہ ہاں۔ ہو گئی میری مشکل آسان ویکھ لے، علی دے دیوانیاں دی شان ویکھ لے۔ لکھ شکر ہن مالک خالق دے، میں اپنے حال تے خوش ہاں۔ لکھ شکر ہن مالک خالق دے، میں اپنے حال تے خوش ہاں۔ او دے عزت بھرم دے پئے نبھدن، میں بخت کمال تے خوش ہاں۔ دے عزت بھرم دے پئے نبھدن، میں بخت کمال تے خوش ہاں۔ تے بھاویں تھوڑا سی، چلو او جانے۔ بھاویں تھوڑا سی، چلو او جانے، میں رزق حلال تے خوش ہاں۔ او میں نصیر نوں جھکنا نہیں پوندا، حیدر دے نال تے خوش ہاں۔ میں نصیر نوں جھکنا نہیں پوندا، حیدر دے لال تے خوش ہاں۔ تسی سچے ہو، جھوٹا میں وی نہیں، اوہنوں اجے تک سمجھیا پیر اے۔ تسی سچے ہو، جھوٹا میں وی نہیں، اوہنوں اجے تک سمجھیا پیر اے۔ تے یارو پیار دے بدلے دکھ دیوے، کتھے لکھی ہوئی اے تحریر اے؟ میں وی اک دا پتھر جواب دیواں، نہیں مندا قتل ضمیر اے۔ کل آکھ کے گھلیا اس قاصد نوں، نہیں پیار دے لائق نصیر اے۔ کل آکھ کے گھلیا اس قاصد نوں، نہیں پیار دے لائق نصیر اے۔ تیتھوں نکھڑ کے میں کیہڑا مر ونجنا اے، انجے منہ نال آکھ چھڑیندا اے۔ کیندا اے، جیویں آرا کپدا اے لکڑی نوں، انج جگر نصیر کپیندا اے۔ جیویں آرا کپدا اے لکڑی نوں، انج جگر نصیر کپیندا اے۔ جنا مرضی آ دلبر اوکھیاں کر، تیری بھوئیں تے سٹنی کوئی نہیں۔ جنا مرضی آ دلبر اوکھیاں کر، تیری بھوئیں تے سٹنی کوئی نہیں۔ سانگ کر کے میریاں دشمناں دا، کھٹی توں ایویں کھٹنی کوئی نہیں۔ تے میں ہس کے سولی چڑھ جاساں، تند پیار دی کٹنی کوئی نہیں۔ میں سجن نصیر دیوانہ، اوہ تھک سٹ کے چٹنی کوئی نہیں۔ جنا مرضی آ، جنا مرضی آ دلبر اوکھیاں کر، تیری بھوئیں تے سٹنی کوئی نہیں۔ سانگ کر کے میریاں دشمناں دا، کھٹی توں ایویں کھٹنی کوئی نہیں۔ تے میں ہس کے سولی چڑھ جاساں، تند پیار دی کٹنی کوئی نہیں۔ میں سجن نصیر دیوانہ ہاں، تھک سٹ کے چٹنی کوئی نہیں۔ میرا دلبر نویاں سنگتاں دا، تینوں واضح جدن ضمیر ہوسی۔ بس بھائی، میرا دلبر نویاں سنگتاں دا، تینوں واضح جدن ضمیر ہوسی۔ میری ہر وفاداری جند جیوی، تیرے سامنے بن تصویر ہوسی۔ تے بھل ویسیں تاج تے شاہیاں نوں، تیرا بالکل حال فقیر ہوسی۔ اج نام نصیر توں سڑدا اے، تیرا ورد نصیر نصیر ہوسی۔ اج نام نصیر توں سڑدا اے، تیرا ورد نصیر نصیر ہوسی۔ جھلدے ڈھیر کسارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ جھلدے ڈھیر کسارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ اکھیاں لڑیاں زورا زوری، روندا راہنا چوری چوری۔ راہواں اتے ٹھارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ سجناں توں سجن دور ہو جاندے، پتہ نہیں کیوں مجبور ہو جاندے۔ ایسے سوچ وچارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ سدھی گل اے مارے پئے آں۔ پیار نہیں ہویا، بھل ہو گئی اے، زندگی ساڈی گل ہو گئی اے۔ پیار نہیں ہویا، بھل ہو گئی اے، زندگی ساڈی گل ہو گئی اے۔ زخماں نال سنگارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ نصیر دیوانے کھپیا نہ کر، ہکسے گل نوں نپیا نہ کر۔ نصیر دیوانے کھپیا نہ کر، ہکسے گل نوں نپیا نہ کر۔ کیتی جدوں نکارے پئے آں، سدھی گل اے مارے پئے آں۔ عاشق جاندے واری نا معشوق نوں اک گل کردا اے۔ آہندا کہ میں ٹر چلیوں پردیس دے وچ، پچھے رہ چا حساب کتاب۔ بولیا جی، میں ٹر چلیوں پردیس دے وچ، پچھے رہ چا حساب کتاب وچ۔ تے رہیں بچ کے جگ دیاں نظراں توں، کائی کمی نہیں حسن شباب وچ۔ تے مت سمجھیں او ڈریکھیاں توں، مت سمجھیں، مت سمجھیں او ڈریکھیاں توں، پانی پائی نہ عرق گلاب وچ۔ دلوں دور نصیر نوں نہ سمجھیں، تینوں ملدا رہساں خواب وچ۔ مینوں چھڈ کے، جی بھائی، میں ٹر چلیاں پردیس دے وچ، پچھے رہی چن حساب کتاب وچ، رہیں بچ کے جگ دیاں نظراں توں، کائی کمی نوں حسن شباب وچ۔ مت سمجھیں او ڈریکھیاں توں، مت سمجھیں او ڈریکھیاں توں، پانی پائی نہ گلاب وچ۔ دلوں دور نصیر نوں نہ سمجھیں، تینوں ملدا رہساں خواب وچ۔ اگوں جنوں آہندا پیا او وی لالی آ، اس آکھیا کہ توں چھڈ کے مینوں پردیس نہ جا، میری پائی نہ جان عذاب وچ۔ مینوں چھڈ کے توں پردیس نہ جا، میری پائی نہ جان عذاب وچ۔ تیرے باجھوں ڈب کے مر ونجنی آ میں ہنجواں دے سیلاب وچ۔ تے جے کر اٹھ پہراں زندگی ہوئی، اوکھا تگساں ہجر جناب وچ، تیرے نال ہی نیندراں ٹر ونجنی، کوئی نہ ملنا خواب وچ۔ مینوں چھڈ کے توں پردیس نہ جا، میری پائی نہ جان عذاب وچ۔ تیرے باجھوں ڈب کے مر ونجنی آ میں ہنجواں دے سیلاب وچ۔ تے جے کر اٹھ پہراں زندگی ہوئی، اوکھا تگساں ہجر جناب وچ، تیرے ٹر ونجنا اے، کوئی کوئی نہیں ملنا خار۔ میں دوسرا یار، جتھے اوتھے رکھدے ہو نا، اوتھے ایہہ ہے کم۔